فجر دی گل کر رہے ہیں، اگر فوری بعد نہیں پڑھیاں گئیاں تے سورج نکلن تو بعد ادا کر لو۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دے، اور جدوں بھی حضور نے فرمایا ہے مسجد میں چاہو نا تے 2 رکعتاں ضرور ادا کر لیا کرو، تحیت المسجد تحیت الوضو۔ اگر تے نماز دیاں پہلیاں سنتا نے تے وہی کافی نے، جے عام روٹین اگر خطبہ شروع ہو گیا ہے اے بھی مسئلہ سمجھو۔ مولانا صاحب ممبر تے آ گئے نے، خود بیان ایک بندہ آ گیا پہلا، اجے مولوی صاحب ممبر تے نہیں آئے، وہ چاہے 2 رکعتاں پڑھ لے، 4 پڑھ لے، 8 پڑھ لے، 10 پڑھ لے، جنی اللہ توفیق دے وے انیاں رکعتاں پڑھ کے بیٹھ جائے۔ تے جے حضرت صاحب ممبر تے آ گیا نے خطبہ شروع ہو گیا تے پھر جیڑا بندہ بھی باہروں آیا نا انہوں آ کے انج نہیں بہنا چاہیے، 2 ہلکیاں پھلکیاں رکعتاں پڑھ کے بہنا چاہیے۔ نبی پاک ممبر تے خطبہ دے رہے ہیں، ادھروں سامنے ایک صحابی رسول آئے، اینج مجمع جو آ کے نا بہ گئے تے میرے آقا نے اٹھا دیتا، اٹھ بھئی کھڑا ہو جا، 2 رکعتاں پڑھ تے پھر بیان سن۔ اس واسطے دوران خطبہ اگر کوئی بندہ آؤندا نا تے انہوں 2 رکعتاں پڑھ کے بہنا چاہیے۔ میرے بھائیوں میرے برادر، اللہ دے پیارے نبی علیہ السلام نے سانو زندگی گزارن دا ول دسیا ہے، اور اے دا اجر تے ثواب سبحان اللہ۔ فجر پڑھ لئیے، اللہ سانو توفیق عطا فرما دے۔ اچھا جی، فجر پڑھ کے نا قسمت دی گل ہے، بندہ اپنی جگہ تے بیٹھا رہے، فجر پڑھ کے نہ کوئی مجبوری ہوئے تے پھر بیٹھ جا کرو مسجد۔ فجر پڑھ کے بندہ بیٹھا رہے، ذکر اذکار اللہ اللہ بندہ کردہ رہے، حتیٰ کہ سورج نکل آیا، نماز اشراق دا ٹائم ہو گیا، 2 رکعتاں پڑھ لو یا 4 پڑھ لو، 2 یا 4 رکعتاں نماز اشراق دیاں پڑھ لو تے پڑھ کے گھر چلے جاؤ یا اپنے کام چلے جاؤ۔ میرے آقا فرماندے نے فجر جمع پہلے آ کے سنتاں پڑھن والا یا کرو سنتاں پڑھ کے آن والا آ کے فجر مسجد ادا کر دے، پھر اپنی جگہ تے بیٹھا رہندا ذکر اذکار کردا رہندا، حتیٰ کہ اشراق دا ٹائم ہو گیا، نماز اشراق دے 2 یا 4 نفل پڑھ لانے اپنے گھر ٹور گیا۔ اللہ پاک نے اس بندے نو ایک عمر دات ایک حج دا مکمل ثواب عطا فرما دیتا ہے۔ قسمتاں والے او لٹ پئی جے رب دیاں رحمتاں دی، یار کچھ حاصل دے کریے۔ میرے بھائیوں میں گل مکا دیاں، حضرت جریر بن عبداللہ کہو رضی اللہ تعالی، اس حدیث دے راوی نے، اور پتا جے حضرت جریر بن عبداللہ ہے کون نے؟ مدینے و باہر نہ کسے گھر نبی علیہ السلام دی ایک دعوت سی غالباً، یا گھر والے نے بلایا نبی علیہ السلام، اور بھی صحابہ نے، محلے والے لوگ اکٹھے ہو گئے۔ ظاہر بات ہے کوئی عالم دین، کوئی حضرت صاحب، علامہ صاحب اگر کسی جگہ تے جاندے نے، جویں جویں لوکاں نو پتہ لگدا ہے لوگ زیارت واسطے آ جاندے نے، اکٹھے ہو جاندے نے۔ جی مولانا صاحب نبی علیہ السلام ساری کائنات دے امام تشریف لے آئے تے اتھے ہر پر طرف بہار لگ گئی کہ کائنات دے امام تشریف لے، لوگ اکٹھے ہو گئے کہ جڑے صحابی دے گھر دعوت ہے نا او دا گھر چھوٹا ہے، مجمع زیادہ ہو گیا، جیڑی بیٹھک بیٹھے سنا بیٹھک بھر گئی ہے۔ نبی علیہ السلام بیٹھے نے، سامنے حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے تے کمرہ بھر گیا، باہر نہ دروازے تو باہر خالی جگہ سی۔ حضرت جریر بن عبداللہ اوتھے زمین تے بین لگے تے واہ سونیا میں تو اڈی عظمت تو قربان جاما، میرے پیغمبر علیہ السلام ایندنا آمینہ دے لال علیہ السلام نے اپنی نبوت والی چادر ایند میرے نبی نے اٹھائیے تے آپ نے جناب جریر بن عبداللہ وال ایند سٹ دیتی ہے، اور جریر یار تھلے نہ بہن
میری چادر بچھا لے چادر دے اتے بیٹھ جا جدو میرے نبی نے جناب جریر بن عبداللہ وال چادر سٹی ہے تے حضرت جریر نے نا ایج چادر نو تھلے نہیں ڈگن دیتا ایج جلدی نہ پکڑے ہے تے پکڑ کے اپنے سینے نہ لال ہے تے آندے نے سونیو اے چادر پیراں وچ بچھان والی نہیں اے تے سینے نہ لال والی ہے آقا اے چادر جدے بارے قرآن نے آکھے یا ایوہ المدثر اے چادر ہوئے سونے جنہوں قرآن نے آکھے یا ایوہ المزمل سونے اے جڑی چادر اے پیراں وچ بچھان والی نہیں سونے اے تے سینے نہ لان والی ہے اے پیراں وچ سٹن والی نہیں سونے اے تے اکھاں تے لان والی ہے اے پیراں وچ سٹن والی نہیں اے چادر تے سونے ساروں تو بھی اتے رکھن والی ہے اس چادر دا ادب وے احترام وے اچھا اونے جناب جریر بن عبداللہ اس حدیث دے راوی نے آندے نے کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے صحابیوں اے جی میں رات دا ٹائم سی صحابہ بیٹھے نے فرمایا چان چڑے آسمان دا صحابیوں آج میں چان ویکھن ہو ایک وقت آئے گا جنت ویچ انج اپنے رب نو ویکھو گے آج میں چان ویندے ہو بہنا ایک وقت آئے گا جنت ویچ انج اپنے رب دا دیدار کرو گے حضور ایک کمیں حاصل ہوئے گا رب دا دیدار فرمایا اے دے واسطے تو انو دنیا چ محنت کرنی پہ گی آقا محنت کی کریے میرے آقا فرماندے نے سورج ٹھلن دے بعد والی نماز تے سورج اگن دے بعد والی نماز یعنی نماز فجر اور نماز عصر اے دو نمازاں پڑھ دے رہا جے اللہ تو انو جنت ویچ اپنا دیدار نصیب فرما دے گا اچھا ہون یہ دا مطلب اے نہ لیا دے بھئی دو فجر دے اثر پڑھئے تے باقیاں جو چھٹی ہو گئی ہے اور چھٹی نہیں نمازاں تے پانچی نے پر انہا دو نمازاں دی افادیت زیادہ ہے انہا دی اہمیت زیادہ ہے انہا دی افضلیت زیادہ ہے کائنات دے امام نبی دا ایک اور تو انہوں میں فرمان سنا دیا میرے آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ طلوع آفتاب تو پہلے والی نماز تے غروب آفتاب تو پہلے والی نماز یعنی فجر تے عصر اے دو نمازاں پڑھ دا رہا ہے اللہ انہوں کدی بھی جہنم وچ داخل نہیں کرنگے ہرگز نہیں حدیث دے لفظ نے ہرگز او بندہ جہنم چ نہیں جائے گا جیڑا فجر دا نمازی ہے جیڑا عصر دا نمازی ہے والفجر والیال عشر اللہ منو تو انو سارے انو پکے سچے نمازی بنا دے اللہ فجر دا پکا نمازی بنا آمین کبھو مل کے ذرا قبول ہی ادا ٹائم آمین کہہ لو اللہ سانو سارے آنو ہمیشہ فجر دا پکا نمازی بنا دے اللہ سانو ظہر دا پکا نمازی بنا دے اللہ سانو عصر دا پکا نمازی بنا دے اللہ سانو مغرب دا پکا نمازی بنا دے اللہ سانو اشراق دا نمازی بنا دے سانو تہجد دا نمازی بنا دے اللہ ساڑھے سارے انتے اپنی رحمتاں فرما دے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین